حضرت محترم جس ٹائم بندہ اس جہان کو رخصت ہونا ہے نا، اس کے نال تین چیزاں جاندی ہیں، تین چیزاں۔ بندے دا مال اس دے نال جاندے، بندے دے اعزا اقارب اس دے نال جاندے، تے بندے نے جڑے نیک تے سونے عمل کیتے ہوندے او انہاں دے نال جاندے۔ یہ تین چیزاں مرن تو بعد بندے دے نال جاندی ہیں، ایک بندے دا مال دولت، ایک بندے دے اعزا اقارب دوست احباب، تے تیسرا بندے دے اعمال۔ یہ تین چیزاں جاندی ہیں تے دو چیزاں انہاں دے وچوں، دو چیزاں قبر دے کنارے تک جا کے تے پیچھا آ ویندی ہیں۔ رک جاویں نا تاں وی گل بن ونے آ، لیکن اتھے رکدے نہیں۔ انہاں تین چیزاں دے وچوں دو چیزاں قبر دے کنارے تک جا کے واپس آ جاندی ہیں، تے ایک چیز ہے جیڑی بندے دے نال قبر دے اندر جاندی ہے۔ بندے دا مال بھی دولت بھی بس بندے دے نال جاندا ہے قبر دے کنارے تک جا کے تے پھر واپس آ ویندا ہے۔ اعزا اقارب رشتہ دار سارے قبر تک جا کے تے پھر واپس آ جاندے، تے جڑا نیک عمل ہے او قبر دے اندر بندے تک جاندا ہے، بندے دے نال جاندا ہے، تے جا کے اس قبر دے اندر بندے واسطے روشنی دا انتظام کردا ہے، وحشت نو ختم کردا ہے، اس دے ڈر تے خوف نو ختم کردا ہے، تے کیڑیاں تے مکوڑیاں تو تے اس نو محفوظ کریندا ہے، محفوظ کریندا ہے۔ ہن تو آپ سوچ لے کہ تو کینو اہمیت دیونی ہے، اس نو اہمیت دیونی جیڑا تیرے مرن تو بعد بس اسے جلدی یہ چاہتا ہے کہ جلدی جلدی اینو لے چلو جی، جلدی کرو جی، جلدی کرو جی، جلدی کرو۔ اس مال دولت نو اہمیت دیونی یا نیک عمل نو اہمیت دیونی؟ کہ اللہ پاک دی انسان تے بالخصوص بندہ مومن تے بڑی مہربانی ہے، بڑا فضل ہے اللہ پاک دا۔ تو کدی غور نہیں کیتا رب دی نافرمانی کرنے ہر قدم تیرا نکل دے، لیکن رب دی فرما برداری، رب دی رضا تے رب دی خوشنودی دے اندر انتہائی سستی دا مظاہرہ کر دے۔ توجہ کر، انسان بالخصوص مومن نال اللہ کتنا اچھا برتاؤ کرے دے۔ دیکھو نا، یہ ساریاں مخلوقات اللہ نے بنائیاں، 18,000 عالم بن گئے، پھر 18,000 عالمہ دے اندر بے انتہا مخلوقات بن گئی، تے ساریاں مخلوقاں دے وچوں اللہ نو جیڑا سب تو زیادہ پسند ہے وہ تو ہے۔ انسان نے کدی غور کیتا ہی جدوں تیرے گھر دے اندر بکری مردار ہو ونجے مر پوے، چھری نہ پھرے تے بکری نال تو کے کرے ہیں؟ بیٹھے ہو، بکری دے نال کے کرے ہیں؟ بکری بھی تے اللہ دی مخلوق ہے نا، تو بھی اللہ دی مخلوق ہے، لیکن رب تینوں کتنا پروٹوکول دیتا ہوئے ہے، رب تینوں کتنا عزت دیتی ہوئی ہے، رب تینوں کتنا مقام تے مرتبہ دیتا ہوئے ہے۔ کدی غور کیتا ہی بکری مردار ہوئے تے تو میں کے کرے ہیں؟ بال نو آٹھ کے ان دی لت تے رسا بن کے تے گلی چو گھسیٹ کے انہوں کوڑا کرکٹ دے ڈھیر تے سٹ دینے ہیں۔ ایمیں کریں ہیں کہ نہیں کریں ہیں؟ غیر آبادیت جا کے سٹ دینے ہیں تاکہ جانور انہوں کھاویں، کتے کان کھا جاویں، ڈنگر ڈور حرام ہو بنے۔ اسی یہ کریں گے، اے بھی اللہ دی مخلوق تے تو بھی اللہ دی مخلوق، تیرے نال اللہ نو کتنا پیار ہے، تیرے نال اللہ کتنا مہربانی کرتا ہے، تیرے اوپر اللہ کتنا فضل تے کتنی رحمت کرتا ہے۔ کبھی سوچیا ہی کہ جیلے تو مرد ہے، تو بھی مخلوق ہے، بکری بھی مخلوق ہے، لیکن جیلے تیرے بدن چو روح نکل دی
ہے اللہ پاک فرماتا ہے خبردار اندے جسمی تو روح نکل گئی ہن جیڑا تیرے علاقے دا سمجھدار تے اچھا بندہ ہے انہوں لے آؤ سمجھدار تے اچھا بندہ نماز پڑھن والا پرہیزگار متقی انہوں لے آؤ کینوں لے آنے آپ مولوی نو لے آنے حالانکہ اگر اس چیز نو ویکھیا جاوے نا تے اے حق تیرا ہے حق کہندے اے حق تیرا ہے ابا فوت ہو ونجے تیرا حق کے پیو نو غسل دے غسل ویلے تا مولوی نو سدینا لیکن جے پیو دی وراثت منتقل کرنی ہوئے ان ویلے تے مولوی نو نہیں بھی سدیا بھی مولوی نو بھی سدو ابے نو غسل دیتا از لہذا ان دی وراثت چوں 2-3 مرلے مولوی دے نام کروں بولو چا سبحان اللہ تے بولو چا کبھی سدے تو مولوی نو نہیں سدیا حالانکہ حق تیرا ہی ادا مولوی کیتا ہے حق تیرا ہی تیرا ابا فوت ہویا تے تینوں اتنا شعور ہی نہیں کہ پیو نو غسل کیویں دیونا ہے ماں فوت ہوئی ہے تے بیٹیاں نو پتہ ہی کوئی نہیں اماں نو ہن غسل کیویں دیونا ہے مولوی دی میجی دا گھر والی دا انتظار کریں گے کہ ونجو مولوی دی گھر والی نو لے آؤ تے اماں نو غسل دے کیوں بھئی تسی صرف وراثت لونی ہے تسی صرف مال تے دولت لونا ہے تسی کارنر والے پلاٹ تے چوک والیاں دکاناں لونی ہے اے حق تیرا ہے تے اللہ تیرے اوپر کتنا فضل کرتا ہے جدو تو مرے تو مخلوق اللہ نو کتنی پیاری ہے اللہ فرماتا ہے جلدی کرو محلے تے چنگے بندے نو سدو اچھے بندے نو سدو شریف بندے نو سدو نماز پڑھنے والے نو سدو آ گئے بندہ چل بھی جلدی کر پہلے اپنے ہاتھ دھو منہ دھو وضو کر چنگا کپڑا پاک پا کے آویں آ گیا وضو کر کے ہن کے کرنا ہے فرمایا جلدی کرو پانی دا انتظام کرو گرم پانی کرنا ہے تے اتنا گرم نہ ہوئے کہ اینو تکلیف پہنچے بیری دے پتے بھی سکنے صابن بھی لے آؤ نویں لوٹے بھی لے آؤ برتن بھی لے آؤ اینو لٹا دیو تے ہولے ہولے ایندے بدن تو کپڑے لہاؤ تیرا پروٹوکول تا ویکھنا جیڑا اللہ تینوں پروٹوکول دتی کھڑا ہے او بھی ویکھ تے جیڑی تو اللہ نو اہمیت دتی کھڑے ذرا اون دے اوتے بھی غور کرے فرمایا جلدی کرو انتظام ہو گیا ہن غسل دیون والے واسطے کے حکم ہے فرمایا اے میرا شاہکار ہے اینو بناون تو بعد میں ایندے چہرے دیاں قسماں کھا دی ہیں توجہ دی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری یادگار اسلاف جناب حکیم محمد اختر سعیدی صاحب نائب محتمم جامعہ غوثیہ اور بھائی محمد سکندر حیات سعیدی صاحب ناظم اعلیٰ جامعہ غوثیہ تشریف لائے توجہ ہے تیرا پروٹوکول کتنا ہے غسل دیون والے واسطے حکم ہے او خبردار اے میرا شاہکار ہے اینو بناون تو بعد ایندے چہرے دیاں میں کئی قسماں کھا دیاں تے تو ہن اینو غسل دیونے تے ڈاڈھا ہاتھ نہیں مارنا زیادہ زور نہیں دیونا آرام نال غسل دیونے غسل ہو گیا خوشبو لاؤ سفید چنگا نواں کفن پواؤ زندگی جو بھاویں دنیا داران دے لتھے ہوئے پاندا رہی ہے رب فرمائے آج میرے کو آ گئے پرانے نہیں کسے دے لتھے ہوئے نہیں پواونے اینو نواں لباس پواؤ پھر نواں لباس پوا کے خوشبو لا کے پھر اینو رکھ دیو مولا ہن کے کرنا ہے فرمایا ہن لین لگو تے ایندا چہرہ ویکھو تے تسی بھی ویکھیا اسی میں بھی ویکھیا جیڑا دنیا وچ زندگی وچ کسے دا چہرہ ویکھنا گوارا نہیں کریندا وہ بھی لین وچ لگ کے انتظار کیا کردا ہوندا کہ میری واری آوے تے ایندا چہرہ ویکھاں سبحان اللہ مولا ویکھ لیا چہرہ ہون فرمایا انہوں لے چلو 4 بندے کندہ دیو تے انہاں 4 بندیاں واسطے حکم کیا ہے فرمایا وہ 4 بندے اینو چاہ کے نا پروٹوکول نال چلن بالکل آہستہ آہستہ بھی نہ چلن تے دوڑ کے بھی نہ جاویں
بلکہ درمیانی رفتار نال انہوں عزت تے احترام نال چاہو. جیڑا دنیا وچ ہاتھ نہیں دیندا اللہ دے ہن کندھا دے. اے تیرا پروٹوکول ہے، تو رب نو اہمیت دیویں یا نہ دیویں، لیکن اللہ کی محبت ویکھ. پھر 4 تکبیراں علاقے دا متقی پرہیزگار بندہ آگے کھڑا کے امام بنا کے اندے اتے 4 تکبیراں پڑھ کے مولا پھر کے کرنا ہے. فرمایا ہن اینو لے چلو، لے گئے قبرستان، قبر کھودی گئی، اچھے طریقے نال بند کرنا ہے، کوئی سوراخ نہیں چھوڑنا. مولا بکری تیری مخلوق مری حرام ہو گئی تے انہوں روڑی تے سٹوایا تے اے تیری مخلوق اینو دفن کرنے کہہ رہے چنگے طریقے نال دفن کرنا ہے تے اینو چنگے طریقے نال بند کرنا ہے. کیوں؟ فرمایا اے بندہ میرا ہے، جی ہو جائے کرتوت کر کے آیا ہے، اینو سزا دیونی تے بھاوے جزا دیونی کسے دے سامنے نہیں دیونی. فرمایا میرا تے میرے بندے دا معاملہ ہے تے اس نو ظاہر نہیں کرنا، اس نو ظاہر نہیں کرنا.